حضرت آدم علیہ نبینا علیہ السلام نو اللہ نے حکم دیتا کہ اپنے پتراں نو فرما دیو، اے آدم اپنے بیٹیاں نو فرما دے کہ قربانی اللہ دے حضور پیش کرن۔ جناب آدم علیہ نبینا علیہ السلام دے دو بیٹے، ایک دا نام قابیل ہے، ایک دا نام حابیل ہے، اللہ دا قرآن ہے۔ جناب آدم علیہ نبینا علیہ السلام نے فرمایا پترو قربانی دیو، میرے اللہ دا حکم ہے، خالق ارض و سما اللہ وحدہ لا شریک دا، بولو تے صحیح، تسی بھی حکم فرماؤ ذرا، کی ہے حکم ہے، میرے اللہ دا حکم ہے قربانی دیو۔ تو حابیل چونکہ آدم علیہ السلام دے بیٹے بڑے وفادار، والدین نال محبت رکھن والے، ماں دا بھی ادب کرنا، باپ دا بھی ادب کرنا، اور اللہ پاک دی بارگاہ دے وچ ہمیشہ سر جھکا کے رکھنا، جبھی خم کرنی، تو انہاں کہا لبیک، میں حاضر ہاں ابا جی، اللہ دا حکم ہے قربانی تو میں حاضر ہاں، میں قربانی پیش کرنا۔ جناب حابیل من گئے، قابیل اکڑ گئے۔ رولا سی وچ ایک نکاح دا، شادی دا، قابیل نے آکھیا چاہے میری قربانی قبول ہوئے تے چاہے ہوئے رد، جیڑی میرے نال جمی ہے نا، میں تے نکاح او دے نال ہی کرنا ہے، میرا نکاح او دے نال ہی۔ جناب آدم علیہ السلام نے فرمایا بھی اللہ رب العالمین دا اے قانون ہے، ضابطہ ربوبیت ہے، اللہ وحدہ لا شریک نے اس قانون دے وچ اینو تبدیل کرنا چاہیا ہے تے بیٹا انج نہ کرو، قربانی دیو۔ اللہ نے حکم فرما دیتا ہے کہ اے دے نال شادی او ہی کرے گا جدی قربانی اللہ نے قبول کر لئی۔ ان جناب حابیل بڑے متقی پرہیزگار، تے قابیل ذرا شیطان دے آنکھیں لگن والا۔ جناب آدم علیہ نبینا علیہ السلام نے فرمایا پترو قربانی دے وہ عزیزان گرامی، جڑے ویلے جناب آدم علیہ نبینا علیہ السلام دے بیٹے جناب حابیل نے سنیا میرے اللہ دا فرمان ہے، اللہ دے رسول جناب آدم علیہ نبینا علیہ السلام دے ذریعے رب العالمین کلام بیا کردا ہے، اللہ فرماتا ہے قربانی پیش کرو۔ حضرت حابیل جناب آدم علیہ نبینا علیہ السلام دے بیٹے نے ایک سونا جہا دمبا لیا، ایک جانور لیا، چونکہ انہاں دے کول یہ جانور سن، بکریاں بھیڑاں سن، جانور سن، انہوں نے ایک جانور لیا، خوبصورت موٹا تازہ جانور لیا، انہوں چھری پھیری، جدو تکبیر پھیر لئی، چھری پھیر کے تکبیر کر کے ان جناب آدم علیہ نبینا علیہ السلام نے فرمایا اے میرے بیٹا اس قربانی نو انج کر فلاں پہاڑ دی چوٹی تے رکھ کے آ جا، اللہ اللہ قربان جاواں، اے تے تیرے میرے واسطے میرے نبی دا صدقہ رب نے موجاں نہ چھڑیاں۔ پہلیاں امتاں قربانی کرن پہاڑ تے رکھے آؤ، ادھر جناب آدم علیہ السلام نے فرمایا پترا پہاڑ دی چوٹی تے قربانی دا جانور رکھ کے آ جاؤ۔ جناب حابیل نے چکیا جانور، ذبح ہویا جانور، انہوں چک کے پہاڑ دی چوٹی تے لے گئے نے۔ ادھر جناب قابیل، جس ویلے قابیل اٹھے نے، انہاں جناب کھیتی باڑی دا کم کرن والے، زمیندارا کرن والے، انہاں سڑی سکی ردی ورگی گندم جڑی ہو لئی، جڑی کسے کم دی نہیں، انہوں لیا، لے کے حضرت آدم علیہ السلام نے فرمایا جا بیٹا تمہیں پہاڑ تے رکھ کے آ جاؤ، ہن انتظار کرنے کون خوش نصیب ہے جدی میرا اللہ قربانی قبول فرما لیں گا۔ ہن انتظار کرنے آدم علیہ السلام دے دوواں منڈیاں چوں ایک نے کی کیتا، جانور ذبح کیتا، تے دجے نے کی کیتا گندم، او بھی صحیح نہیں، جڑی گلی سڑی گندم سی نا، کھان دے قابل نہیں۔ اصل آدم علیہ السلام دے اس پتر نے انج کیتا تے جڑے او دے بھرا نے او اجے تک کسے ریت نو لے پھردے نے، جڑا پاٹا روپیہ مسیتے دے دینا ہے، جڑا کتے بھی نہ لگے نا، او دو ہی جگہ ہوندیاں نے خوبصورت جگہ،
یا مسجد نو دینا ہے تے یا امام مسجد نو دینا ہے، اور جگہ کوئی نہیں اور تیسری جگہ ہی کوئی نہیں، وہ بھی منہ تے مار دینا لے جائے نہیں چاہیے، انہاں چ نخرا بڑا ہوتا ہے۔ اے دو جگہ نے، حضرت آدم علیہ السلام دا بیٹا جناب حابیل نے تے دمبا بہترین جانور ذبح کر کے رکھے نا، تے قابیل نے سڑی سکی گندم، دل پہلا ہی صاف نہیں، مالا تیری کاٹ دی تسبیح لئی پرو، من وچ کنڈی پاپ دی نام جپے گی ہو، نمازاں روزے تسبیحاں تحلیلاں اے کچھ بھی نہیں جے دل ہی پاک نہیں، دل ہی صاف نہیں۔ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دلو جان مسلمان نہیں تو کچھ بھی نہیں، علامہ اقبال رحمت اللہ علیہ۔ دل جان مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ نیکی دا نور کدو نصیب ہوئے گا جدو اللہ دی رضا شامل ہوئے گی، یہ قرآن نے فیصلہ کیتا ہے، قرآن نے سمجھایا ہے۔ تو جڑے ویلے جناب آدم علیہ السلام دے دوواں منڈیاں دی قربانی پہاڑ دی جوٹی تے پئیے، طریقہ کی ہے قربانی دی قبولیت دی نشانی کی ہے، ویکھیا جاوے گا آسمانہ تو اگ آوے گی آ کے جدی قربانی دا جانور ہے یا جڑا قربانی دا سلسلہ ہے انہوں راہ کر جاوے، جلا دے وے، جدو جل جاوے سوا بن جاوے، اے منیا جائے گا قربانی قبول ہو گئی۔ یارو یاد رکھو، ویکھنا امام الانبیاء علیہ السلام دا صدقہ اس امت دے اتے اللہ دا کڈا وڈا کرم میں کڈیاں مہربانیاں نے۔ میرے نبی امام الانبیاء نے فرمایا 10 ذو الحج والے دن جانور نو لٹاؤ، قبلہ رو لٹا کے چھری چلاؤ، جس ویلے چھری چلاؤ گے، جس ویلے قربانی کر لو گے، ذبح کر لو گے، جدو ذبح کر لو پھر او دی کھال اتارو، انہوں جنابے والا گوشت بناؤ، آپے بھی کھاؤ، اپنے دوست احباب نو بھی کھلاؤ۔ ادھر طریقہ کیے تے ادھر طریقہ کیے، اے پھر کرم نہیں تے ہور کی آکھاں کرم بن کے سونا جے آیا نہ ہندا، کرم بن کے سونا، سارے پڑھ لو، کرم بن کے سونا جے آیا، اے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کسے دا وی دل مسکرایا نہ ہوندا، کسے دا وی نہ ہوندا، کسے دا وی دل مسکرا، اے گناواں دی مینوں پوپ ساڑ دیندی، اے گناواں دی سانوں اے توپ ساڑ دیندی، جے آقا دی رحمت دا سایہ نہ ہوندا، جے آقا ویکھو عزیزاں نے گرامی، آدم علیہ السلام دے بیٹے قربانی دا جانور، اور جناب دوسرے بیٹے نے کی کیتا ہے ردی جناب والا ایسی گندم جڑی کسے کار آمد نہیں، انہوں رکھ کے آ گئے نے۔ آؤ میں وخانا اللہ دا قرآن پڑھ کے ویکھو، ادھر آسمانہ تو بدلی آئی ہے، آسمانہ تو بجلی آئی، آ کے جناب حبیل دا جانور انہوں جلا گئی، راہ کر گئی، نشانی ہے۔ آدم علیہ السلام نے فرمایا اے پترو تواڈے دوواں وچوں میرے اللہ نے حبیل دی قربانی نو قبول کر لیا ہے۔ ادھر جلا کے راکھ کر گئی، آسمانہ تو اگ اتری، جلا کے راکھ کر گئی، نشانی یہ آگے قربانی، بولو بولو، قربانی قبول ہو گئی۔ ادھر آدم علیہ السلام دا زمانہ ہے، جانور نو کھایا نہیں، گوشت تقسیم نہیں کیتا، اپنے آستے اپنے رشتہ دارانو، اپنے بہن بھراواں نو، غرباء نو تقسیم نہیں کیتا، راکھ ہو گئی ہے، سوا بن گیا جانور، منیا جا رہا ہے قربانی قبول ہے۔
یار نبی پاک علیہ السلام دا ایک خاص کرم نہیں کہ مدینے دے تاجدار امام الانبیاء نے قربانی دا مکمل سلیقہ سمجھا دیتا. فرمایا پیسے خرچے دے تے اینو کھاؤ بھی کھلاؤ بھی. صرف کھانا ہی نہیں، کھانا بھی ہے تے بولو کھانا بھی ہے تے کھلانا بھی ہے. کھاؤ بھی اور تقسیم بھی کرو. اللہ اکبر. اللہ دی رضا تا ملدی، رضا الہی تا نصیب ہوندی. تو کئی ایسے اللہ دے بندے نے جنہ آج فریج صاف کر چھڑی، فریزر صاف کر چھڑے کہ کل بسم اللہ اللہ اکبر کہندے ہی جانور جڑا ہے نا انہوں کر کے تے جناب بہترین جڑا ہے پٹھ دا گوشت بھی لا لینا ہے، دستیاں بھی لا لینیاں نے تے اے چامپاں بھی سائڈ تے کر لینیاں نے. اے ایس خانے چ رکھنا ہے، اے ایس خانے چ رکھنا ہے، اے محرم چ کھانا ہے تے اے روی. پھر پوچھ دے نے اے جی قربانی دا گوشت محرم چ کھا سکنے ہیں؟ میں کہا نا جناب محرم ہی نہیں، ربیع الاول چ بھی کھاؤ، ربیع الثانی چ بھی کھاؤ، اگلی قربانی تک کھاؤ. جدو ونڈنا ہی نہیں تو پھر کھانا ہی اور کی کرنا ہے. اللہ اکبر. تو نبی کریم علیہ السلام فرمایا قربانی دا کی اجر ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قربانی کرو خوش اسلوبی دے نال، خوش دلی دے نال اللہ دے حضور قربانی پیش کرو. فاشن نہ سمجھو اس نو کہ فیشن لیبل تے جانور نو ذبح کیتا، نہ اے دے چ نیکی ہے. بولو اے دے چ کی ہے؟